عائشہ کے سینکڑوں احسان ہے اسلام پر، جس کی عظمت کی گواہی دی کلام اللہ نے، جس کی غیرت کی نشاں ہے دامن ایام میں، جس پہ باندھا تھا خدا کے دشمنوں نے تمام، آج تک انسان شرمندہ ہے اس الزام پر۔ سمجھ آ رہے میرے بھائی کون امہات المومنین؟ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ اکبر واللہ، میں صدقے جاواں میرے آقا علیہ الصلوۃ والسلام نو جو تو اس بات دا پتہ چلے امی عائشہ نو علم نہیں اس بات دا، بیماری گھر دے اندروں قضائے حاجت واسطے باہر نکلیاں نے، سورۃ نور دے اندر سارا ترجمہ موجود ہے، قضائے حاجت واسطے باہر نکلیاں نے کہدے نال؟ ام مستہ دی والد نال۔ ام مستہ کون ہے؟ بدری صحابی ہے، ابو بکر صدیق دا عزیز ہے غریب لیکن بدری صحابی ہے۔ ماں باہر نکلے، امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ لے کر کے باہر جدو اپنے بیٹے تے نظر پئی، غصے دے نال جسم دے اندر ہلچل ہوئی، کنپ پئی دے نال کون؟ ام مستہ دی والدہ گر گئیاں۔ جدو گریاں نا بیٹے دی طرف ویکھیا تے بددعا دیتی، لیکن امی عائشہ صدیقہ رضی اللہ عنہ بے خبر نے بیان فرمایا اپنے بیٹے نو بدری ہے کیوں بددعا کیوں دے رہی ہیں؟ تیسری مرتبہ رو پئیاں۔ کون؟ مستہ دی والدہ۔ عرض کیتی بیٹی عائشہ اونا منافقین دے اندروں میرا بیٹا بھی موجود ہے الزام لانے والا۔ اللہ اکبر اللہ۔ کون عائشہ؟ جنہ دا باپ میرے محبوب نے فرمایا کہ ابو بکر صدیق دا ساری زندگی دے اندر میں احسان نہیں دے سکتا، او دی بیٹی ہے۔ منافقین نے زور لا دیتا میرے آقا دے خلاف اور ابو بکر دے خلاف کہ آپس دے اندر انہاں دیاں لڑائیاں بہت شدید دے نال بن گئی۔ اللہ اکبر اللہ۔ لیکن توجہ کر، امام الانبیاء، اللہ اکبر اللہ، کیونکہ محبوب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ اکبر اللہ، کیونکہ اللہ دا قرآن ہے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ۔ او لوگوں توجہ دے نال ام مستہ کہہ رہیاں نے اپنے بیٹے نو الزام دے رہیاں نے، اے عائشہ تینوں بیٹی نہیں پتا، اے میرا بیٹا تینوں الزام دے اندر شامل وے۔ اما دی پیراں تھلوں زمین نکل گئی ہے، وقت یاد آ گیا کیونکہ مینوں یاد ہے میرے آقا میرے نال اس تو پہلا میرے بستر تے نہیں بیٹھ رہے، میرے نال کھانا بھی نہیں کھا رہے۔ ہن مینوں سمجھ آئی ہے، گھر دے اندر واپس آ گئیاں، اینا رو رہیاں نے، اینا رو رو کے بیماری دی علالت دے اندر بستر تے لگ گئیاں نے، اینے پریشان نے۔ میرے محبوب پیغمبر گھر آندے نے، صرف سلام دا جواب دے رہے نے۔ اے ویکھو دنیا کائنات دا سردار انہاں گلاں دے پیچھے آ گیا، ہائے ہائے پریشان ہو گیا۔ آمنہ دے لال آ رہے نے، السلام علیکم وعلیکم السلام۔ او صبح کوئی گل نہیں ہو رہی، امی عائشہ بڑیاں پریشان نے، آقا نو عرض کر دیا نے آقا مینوں اجازت دے دیو میں اپنے بابے دے گھر چلی جاواں میرے دوستا۔ امی عائشہ آ گئیاں نے، ابو بکر صدیق اوپرلے کمرے دے اندر تلاوت فرماندے پے نے، تھلے سین دے اندر امی عائشہ صدیقہ آ گئیاں اپنی اما ام رومان دے۔ ام رومان کون میں؟ میرے آقا نے فرمایا او ابو بکر گرانا بڑیاں برکتاں والا وے، ابو بکر صحابی، ادا باپ بھی صحابی ہے، اے اولاد بھی صحابی ہے۔ اللہ اکبر اللہ۔ ام رومان دے بارے اندر میرے آقا نے فرمایا ام رومان جنت دی حور جے، جنت دی حور جے۔ ام رومان نو فرمایا اے جنت دی حور جے نا، جدوں رو رہیاں نے اپنی اما دے گلے دے نال اینا رویاں، لکھن والیاں لکھیا وے نا اینا رویاں چیخ نکلی ہے اپنے باپ
آپ دے کلیجے تے جا کے لگ گئی ہے. ابو بکر دوڑ کر کے دیاں بالیا, دیاں نو پوچھ کے ویکھ لا دکھ کیویں ہوندے نے. میرا ابو بکر دوڑیا تھلے آیا, آ کر کے عرض کیتی ہے بیٹا کیوں رو رہے جے؟ ابو اس گل دا پتا جے تہانوں اس گل دا پتا لگیا ہے؟ ہاں ہاں ابو بکر نو بھی پتا ہے, اپنی اما نو بھی پتا ہے, رو پیاں نے لیکن جواب کوئی نہیں دے رہیاں. لیکن دیاں والے ابو بکر نے فرمایا بیٹی اپنے واپس لوٹ جا, اپنے اپنے گھر دے اندر لوٹ جا. سیرت ہشام والا لکھدا پیا ہے تے تفسیر ابن کثیر دے اندر کہ تو لوٹ جا اپنے گھر دے اندر واپس چلی جا. لوٹ کے آ گئیاں نے, اینیاں رو رہیاں نے, اگر ماپیاں کر جانیاں ابو باہر کر دیندے نے آقا ناراض نہ ہو جاون. دیاں والیا درد دل نہ سن, اللہ دیاں دتیاں ہی تے انہاں نوں سکھ بھی عطا فرما. اللہ دیاں دے دتیاں ہی تیرے فیصلے نے. اللہ تو چاہے 8 دیاں دے دینا پیا ہے, اللہ تو چاہے تے کسے نوں کنیاں دینا ہے, پر اللہ سانو دین تے پریشانی نہیں ہے, سانو بیٹیاں لین تے پریشانی نہیں ہے. اللہ انہاں دے جڑے قسمتاں نے نا اللہ انہاں کولوں ڈر اللہ انہاں کو ڈر لگتا ہے. آنے والے وقت جو ڈر لگتا ہے میرا پاک پیغمبر کتنا عظیم پیغمبر ہے, پر دین دکھ ہویا. ہائے ہائے سجدہ زینب نو اور جدو اس نے حبار نامی شخص نے تیر ماریا میرے آقا دا کلیجہ اور سنی ہو گیا. اور جدو فاطمہ بیٹی چھوٹی ہے ابو جہل نے تھپڑ ماریا میرے پاک پیغمبر دا دل چھنی ہو گیا. ہائے ہائے میرے پاک پیغمبر کتے کتے اینیاں تکلیفاں برداشت کر دینے, اتنا الزام لگ گیا. میرے پاک پیغمبر بڑے پریشان نے. صحیح بخاری دا حوالہ, میرے آقا آئے نے, کول کون بیٹھے ہوئے نے, ابو بکر صدیق نے, ام رومان موجود نے. میرے آقا آئے آ کے بیان فرمایا اے شاہ اگر غلطی ہو گئی ہے تے اللہ کو معافی اگلا. اللہ میں صدقے جاواں اگر غلطی ہو گئی ہے, اگر غلطی ہو گئی ہے تو اللہ کو معافیا منگ لے. میری اما دے دل تے ایسی چوٹ لگی آقا تسی بھی مینوں ایہو لفظ کہہ رہے جے جڑے منافقین کہہ. میرے آقا نے فرمایا اللہ دے کولو معافی منگ لے, اللہ تیری بریت دا اعلان فرما دین گے. دوستا اور دیاں دا دکھ بڑا ہوندا ہے نا. ہائے ہائے روس پہن ماپیاں چلیاں جاندیاں نے, ماپے نہیں نے ویران چلیاں جاندیاں نے. او ویرو بہناں دا خیال کرو, جننے جوگے گے عید دیا کرو, جننے جوگے جے سودا لے کے. اللہ اکبر, اللہ اللہ مینوں معاف فرما دے, اللہ مینوں معاف کر دے. میرے پاک پیغمبر اعلان کر دے نے ایشا اللہ کولو معافیاں منگ لے. اگر معافی نہیں ہے میرے پاک پیغمبر خاموش ہو گیا نے تے کی پڑھیا انما اشکو بسی و حزنی اللہ. او کدے ول التجا کیتی ہے سبق کی اج جے جمعہ دا, کدے ول التجا کیتی ہے انما اشکو بسی و حزنی اللہ. اللہ دکھاں نو سنن والا ہے, اللہ دکھاں تے امداداں تو کرن والا ہے, اللہ تو جاننا ہے. اگر میں میرے آقا میں کہہ دیواں میں سچی ہاں, اللہ میں کہہ دواں میں سچی ہاں تو تسی یقین نہیں کرو گے نا. اللہ اکبر, اللہ توجہ دے نال ویر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام مسجد نبوی دے اندر چلے گئے نے. میرے آقا پریشان نے, خطبہ ارشاد فرمایا, لوگاں نو اکٹھا کر لیا. میرے پیغمبر دی عزت دا مسئلہ, میرے پیغمبر دی عصمت دا مسئلہ آ گیا ہے. او صحابیو مختصر بات کردا جاواں, میرے آقا نے بلایا او صحابیو مینوں مشورہ دے کے جاؤ نا. ہائے ہائے مشورہ پوچھ دے پے نے نا, سارے کولوں پوچھیا لیکن میں صدقے جاواں سارے نے کہا اسی ساری زندگی دے اندر امی عائشہ دے اندر کوئی ایسی بات نہیں دیکھی. میں اگے چلا, میں صدقے جاواں. کون آئے؟ امیر المومنین فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ بلایا. او فاروق مینوں دسے نا مشورہ دے دے, لوگ گلاں کر دے پینے. بڑا فصیح خطبہ میرے آقا نے فرمایا, اے لوگ گلاں کر دے پینے عائشہ دے بارے دے اندر مینوں آ کے مینوں مشورہ تے دیو میں کی کراں, میں صدقے جاواں. او لوگو نہ دیاں دے نال شوہراں کے گزارش ہے اپنیاں نوواں دے نال اپنیاں بہواں دے نال پیار کر
کریا کر جویں اپنی بیٹی دے نال پیار کرنا ہے۔ میں صدقے جاواں میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے پوچھا عمر مینوں مشورہ دے دے، اللہ میں قربان جاواں، میرے عمر نے فرمایا اے میرے محبوب تہاڈا رشتہ کنے کیتا ہے؟ تہاڈا رشتہ کنے کیتا ہے؟ آپ بخاری دے اندر حوالہ موجود ہے، آمنہ دلال نے فرمایا میری ختیجہ فوت ہو گئیاں، فوت ہون تو بعد اللہ نے جبریل دے ذریعے جبریل دے دیے ریشمی رومال دے اندر امی